پابندیاں دا بھی ہوندا ہے. اور میاں تے بیوی دے اندر توجہ کریو, میاں تے بیوی دے اندر اختلاف ہو گیا ہے. بیویاں کی کہندیاں نے, کی کہندیاں نے, دو ٹائم دی بولو یو. نبی پاک دیاں بیویاں کی کہندیاں نے, دو ٹائم دی روٹی ہونی چاہیے, دو ٹائم دی روٹی چاہیے. تے نبی پاک ناراض ہو گئے نے. ہن گل سنیا تے میری, اللہ پاک دا قرآن فیصلہ کردا ہے نبی تے نبی دیاں بیویاں دے درمیان. اللہ نے فیصلہ کیتا ہے. ذرا گھر جا کے ترجمہ اٹھا کے دیکھیا جے, میں تانوں پڑھ کے سنانا وا. اللہ پاک نے فیصلہ کی کیتا ہے نبی پاک دا تے نبی پاک دیاں بیویاں دا. اے 21 سپارہ 21 سپارہ 21 سپارے دی آخری رکوع ہے. توجہ کرے یا ایھا النبی قل لأزواجک إن كنتن تردن الحياة الدنيا وزينتها فتعالين أمتعكن وأسرحكن سراحا جميلا وإن كنتن تردن الله ورسوله والدار الآخرة فإن الله أعد للمحسنات منكن أجرا عظيما. سبحان اللہ. ترجمہ سنو گے نا تو گل سمجھ آئی. توجہ کریو. اللہ کہتے ہیں اے نبی, یا ایھا النبی کا کیا معنی ہے؟ اے نبی قل لأزواجک, اپنی بیویوں کو کہہ دو. کن کو کہہ دو؟ بولو یار. آج میں یہ نا یہ آیت میں نے آپ کو سمجھا کے جانا. کہہ دو اپنی بیویوں کو, اپنی بیویوں کو کہہ دیو ان کنتن تردن الحیات الدنیا, اگر تمہیں دنیا کی زینت, دنیا کی زندگی چاہیے, وزینتہا, اور دنیا کا مال و اسباب چاہیے, فتعالینا, آؤ میرے پاس, امتعکن, میں تمہیں دنیا دوں گا, واسرحکن سراحا جمیلا, اور پھر میرا اور تمہارا کوئی تعلق نہیں ہوگا, پھر میں اور تم جدا ہو جاؤ گیاں. میں اگر دنیا چاہیے آؤ میں دنیا دیتا ہوں, پھر دنیا لینے کے بعد میرے ساتھ تمہارا کوئی تعلق نہیں ہوگا. وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ, اگر تم چاہتی ہو اللہ کو, وَرَسُولَهُ, بولے یار ترجمہ کرے ہو, ترجمہ وَرَسُولَهُ, اور اس کے رسول کو, وَالدَّارَ الْآخِرَةَ, اور آخرت کے گھر کو, اور آخرت کے گھر. اگر اللہ چاہیے, اگر رسول چاہیے, اگر آخرت چاہیے, فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسَنَاتِ مِنْكُنَّ أَجْرًا عَظِيمًا. اللہ پاک نے فرمایا انہاں بیویاں نو کہہ دیو اگر دنیا چاہیے دنیا مل جائے گی, لیکن میرے نال تعلق نہیں ہوئے گا. تے اگر اللہ چاہیے, رسول چاہیے, آخرت چاہیے, تے انجی بھکھاں کٹنیاں پین گیاں. نہیں سمجھا؟ انجی بھکھاں کٹنیاں پین گیاں, 3 دن بھکھیاں رہنا پڑے گا. اللہ اکبر. نبی پاک نے بیویاں کو اکٹھا کیتا, رب دا حکم سنایا, رب دا حکم سنایا. تے ہن جناب ساریاں بیویاں نے کی جواب دیتا, اور جواب بھی سن لو نا. ساریاں بیویاں نے کی جواب دیتا. ساریاں بیویاں کہندیاں نے, میریاں تے تیریاں ماواں کہندیاں نے, اردنا اللہ ورسولہ والدار الآخرہ. سبحان اللہ. ساڈا ارادہ کیتا ہے اللہ دا, اللہ دے رسول دا, تے آخرت دے گھر دا. اسی بھکھاں کٹانیاں پر رسول نو اسی چھڈنا, اسی نبی پاک دا ساتھ چھڈنا. اللہ اکبر. اینی جدوں بیویاں نے گل کہی نا, اگلی گل اللہ دی سنیا جی یار, میری گل سننا. ایک گل میں تمہیں سمجھانا چاہنا, کسی دی بیوی ہوئے نا, خامد ہوئے, انہوں اختیار ہے کہ وہ اپنی بیوی کو طلاق دے سکتے, اس طرح ہی ہے نا. لیکن
ادھر ویکھو میں تے حیران اس گل تے اللہ پاک دی اس گل تے اللہ پاک نے نا تیرے تے میرے آقا امام الانبیاء کہہ دو حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کو اختیار ہی واپس لے لیا. کی لے لیا؟ نبی پاک اپنی بیویوں کو طلاق نہیں دے سکتے. اللہ پتہ کی کہنا بیٹھو اگلا سپارہ جے اے لکھیا ہے وَلَا يَحِلُّ لَكَ النِّسَاءُ مِن بَعْدُ اے میرے نبی انہاں بیویاں تو بعد انہاں عورتاں تو بعد ہن ہور کسے بڈھی نال ویاہ کرن دی تانوں اجازت. آپ جا کے ترجمہ پڑھ کے لے لیا جے وَلَا أَن تَبَدَّلَ بِهِنَّ مِنْ أَزْوَاجٍ اے میرے نبی آج کے بعد ان میں سے کسی بیوی کو آپ طلاق بھی بولو بولو طلاق بھی کیونکہ وہ بیویاں خدا نو انیاں پسند آئیاں. اللہ اکبر انیاں پسند آئیاں نبی پاک دیاں بیویاں اور ساڈیاں ماواں نبی پاک واسطے. اللہ اکبر اسے واسطے نا جدو نبی پاک دی بیوی تے منافقہ نے الزام لگایا سی نا تے حضرت عمر نے پتہ کی کیا سی؟ حضرت عمر نے کیا سی یا رسول اللہ کی گل دسو کہ عائشہ نال نکاح تہاڈا میں کروایا؟ آپ نے فرمایا نہیں. اے مشورہ کنے دیتا سی؟ آپ نے فرمایا اللہ نے. تے عمر کہندے نے اللہ اپنے پاک نبی تے ایک نپاک مکھی نہیں بہن دیتا. نہیں سمجھ آئی؟ ایک نپاک مکھی نہیں بہن دیتا. اوتے بستر تے نپاک عورت کیویں آ سکدی ہے؟ نہیں سمجھے یار کہا جو سبحان اللہ. تے پتہ کی کیا عمر نے کیا سبحانک ھذا بہتان عظیم. جس طرح اللہ پاک ہے اسی طرح امی عائشہ بھی پاک ہے. اللہ اکبر. جنہوں عائشہ نے بارے اے الفاظ عمر نے کہے اے الفاظ رب نو اتنے پسند آئے رب نے اے ہوئی الفاظ عمر دے نا قرآن بنا کے حضور دے سینے تے نازل فرمایا. سناواں ہوا مقام ذرا سورہ نور دا میرا دل کردا پیا پڑھ کے تہاڈا ایمان تازہ ہو جائے. پتہ کی فرمایا اللہ نے وَلَوْلَا إِن سَمِعْتُمُوهُ قُلْتُمْ مَا يَكُونُ لَنَا أَن نَّتَكَلَّمَ بِهَذَا سُبْحَانَكَ هَذَا بُهْتَانٌ عَظِيمٌ. کیوں نہیں جب مومنو تم نے سنا تھا کہ میرے نبی کی بیوی کے بارے میں منافق ایسی ویسی باتیں کرتے ہیں تمہیں یہ کہنا چاہیے تھا کہ ہمارے تو لائق ہی نہیں ہے کہ ہم نبی کے بارے میں ایسی بات کریں نبی کی بیوی کے بارے میں ایسی بات کریں. تمہیں کہنا چاہیے تھا کہ سبحانکا تو پاک ہے ھذا بہتان عظیم. یہ بہت بڑا کیا ہے؟ بہتان ہے. اللہ اکبر. کنا سونا رب آقا نو بنایا کنا سونا رب آقا نو بنایا تے سونیاں دے مان ٹوٹ گئے. کنا سونا رب آقا نو بنایا تے سونیاں دے مان ٹوٹ گئے. کنا سونا رب آقا نو بنایا تے سونیاں دے مان ٹوٹ گئے. غریباں دا سونا بوجھ اٹھاوے بڈڑی مری دی گٹھڑی اٹھاوے. جدوں حبشی نو سینے نال لایا تے سونیاں دے مان ٹوٹ گئے. کنا سونا رب آقا نو بنایا تے سونیاں دے مان ٹوٹ گئے. اللہ سونا چہرہ پاک نورانی سونا چہرہ پاک نورانی خلقت ویکھ کے ہوئی دیوانی. جداں چہرے تو پردہ ہٹایا جداں چہرے تو پردہ ہٹایا تے سونیاں دے مان ٹوٹ گئے. کنا سونا رب آقا نو بنایا
تے سونیا نے تیرے تے میرے آقا امام الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی غربت بیان کر رہی ہاں تے آپ دی سخاوت بیان کر رہی ہاں. توجہ کرنا اج مسئلے سن کے جایا جے تے دل وچ لکھ کے لے کے جایا جے تے اگے جا کے سنایا جے. لو بھئی ایک اور مسئلہ سنان لگا. تیرے تے میرے آقا گھر تشریف لے آئے, حضرت سیدہ زینب دے گھر آئے, فرمایا کھان نو کچھ ہے؟ انہاں کہا یا رسول اللہ کچھ نہیں. سیدہ ام حبیبہ دے گھر آئے, کچھ نہیں. سیدہ حفصہ دے گھر آئے, کھان نو کچھ نہیں. اے جناب والا ام حبیبہ دے گھر آئے, کھان نو کچھ نہیں. عائشہ دے گھر آئے, کھان نو بھوک لگی رہی ہے تے نبی پاک نا گھروں باہر نکل آئے. ادھر توجہ کرو یار, باہر والے کدی اندر آ جانا بڑا مزہ آئے گا. بس آج آخری گلاں نے تھوڑا جا بیان ہے, آج تہاڈی مہربانی بڑا مزہ آئے گا انشاءاللہ. ایمان تازہ ہو جائے گا. تہاڈی بڑی مہربانی, آج مہربانی ہے تہاڈی, جزاک اللہ. آج اندر اندر بڑا مزہ آئے گا اللہ دی قسم. آجو آجو یار, نہ ضد کر یار سونیا, نہ ضد کر. توجہ توجہ توجہ, آواز صحیح ہے, بہترین ہے بھائی صاحب, رحمت اللہ, بہترین آواز. توجہ توجہ, آجو آجو آجو. اگر کرو محفل پاک گئی ماشاءاللہ ماشاءاللہ. تہاڈے آن نال رونق ہو گئی, روشنی ہو گئی اللہ دی قسم ماشاءاللہ. ایمان والے متقی لوگ, پرہیزگار. توجہ کرو توجہ توجہ میری طرف ہو. نبی پاک صلی اللہ علیہ وسلم نو بھوک لگی ہے تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم گھروں باہر نکل پے نے. جاندے نے پہتے ادھروں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آ گئے. آپ نے فرمایا ابو بکر کتنے چلے ہو؟ فرمایا یا رسول اللہ بھوک دی وجہ تو گھروں باہر نکلے ہوں. اللہ اکبر. نبی پاک نے فرمایا واللہ ما اخرجنی الا الجوع. اللہ دی قسم میں بھی بھوک دی وجہ تو گھروں باہر نکلیا ہوں کہ شاید کھان نو کدھروں کچھ لب جاوے. اللہ اکبر, کدھرے کھان دا کوئی پروگرام ہو جاوے, کوئی انتظام ہو جاوے. اللہ اکبر. ابو بکر تے رسول اللہ دوویں مل کے جاندے نے پہتے. اتفاقاً ادھروں عمر آ گئے. آپ نے فرمایا عمر کدھر چلے ہو؟ یا رسول اللہ اخرجنی الجوع, میرے گھر کھان بھی واسطے کچھ نہیں سی ہے گا, بھوک دی وجہ تو میں باہر نکل آیا ہوں. اللہ اکبر. نبی پاک نے دونوں دے کندھیاں تے ہاتھ رکھیا, ابو بکر و عمر دے کندھیاں تے ہاتھ رکھیا. فرمایا میرے بیلیو, ایک انصاری صحابی روز مینوں کہندا ہوندا ہے یا رسول اللہ کدی میرے باغ وچ تشریف لے آؤ, میں تانوں تازہ کھجوراں کھواواں گا, میں چشمے دا میٹھا تے ٹھنڈا پانی پلاواں گا. چلو یارا جو اس انصاری دے باغ وچ چلنے آ. سارے کتنے چلنے؟ اتھے چلنے آ. حضور نے کندھیاں تے ہاتھ رکھے ہوئے نے تے ہاتھ رکھ دیا آپ نے فرمایا ہاکذا نبعث یوم القیامہ. جس طرح اج اسی ٹرنے ہیں پہ قیامت والے دن اللہ سانو انجی ٹرائے گا. حضور دے روزے وچ دو اور قبراں نے, کدی کدی والا حضرت ابو بکر دی تے حضرت عمر. اللہ اکبر. اے جناب جاندے گئے انصاری دا باغ بڑی دور ہے. تو جو کرے پرسوں میں حدیث پڑھائی ہے ریاض الصالحین کے اندر. اے جناب انصاری دا باغ بڑی دور ہے, گرمی بڑی شدت دی ہے. اے گرمی دے وچ چلدے جا رہے نے. او انصاری نے دوروں درخت تے چڑھیا سی, انہیں دوروں ویکھ لیا کہ سرکار تشریف لے آ رہے نے. اے انصاری فٹافٹ تھلے اتریا تے اتر کے دروازہ بند کر کے اندروں کنڈی لا لئی. حضور آئے, آ کے دروازہ نوک کیتا نا آپ سرکار نے, کہ آپ نے فرمایا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. آپ نے یہ فرمایا, اندروں کوئی جواب نہیں آیا. اندروں نا وہ ہولی جی پتہ کی کہنا ہے, وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ. ہولی جی ہے او جناب. نبی پاک نے دوبارہ دروازہ کھٹکھٹایا, پھر کیا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. پھر انہیں آہستہ ہی جواب دیتا. 3 باری کیا. حضور نے ابو بکر ویکھیا, عمر ویکھیا, آج تے بھائی بھوک نال ایڈا لمبا سفر کر کے بھی آئے ہیں, ہن بھوک نال ہی بولدے نہیں, واپس جانا پینا ہے. اے جناب 3 باری سلام کیا, دروازہ کھٹکھٹایا, جواب نہیں آیا, تے حضور واپس چلے گئے. ایتھے پتہ کی ہوندا ہے, ایتھے 20 باری دروازہ کھٹکھٹایا.
تے موبائل تے جے بندہ نماز پڑھن لگ پوے نا تے 20 واری کالا کری جان گے گلاں ماری جان گے اور موبائل دا بھی کوئی اصول ہے بھائی 3 واری صرف پہلے مارو ہو سکتا بندہ بیچارہ نماز پڑھتا ہو سکتا بندہ بیچارہ واش روم چ وڑیا ہوے تسی بلّا تے بلّا ٹھوکی جاندے ہو بڑی بدتمیزی ہوندی ٹھیک ہے نا اس لیے میرے بھائی بلّا کسی دے گھر بھی جاؤ صرف 3 واری بیل دینی کتنی واری 3 واری اگر اندروں جواب ملے تو ٹھیک ہے جواب نہ ملے تے واپس آ جاؤ اے نبی پاک دی سنت ہے تیرے تے میرے آقا امام الانبیاء نے فرمایا ابو بکر عمر آ جاؤ واپس چلیے اے واپس ٹر پے تے انصاری صحابی نے دروازہ کھولیا باغ دا تے دوڑ کے اللہ دے رسول دے اگے آ کے تے جفا مار لیندا اے تے کہندا یا رسول اللہ آئے تے ہن کتے چلے ہن تے میں نہیں جان دینا آپ نے فرمایا میں تے 3 واری سلام کیا سی آپ نے کہندا یا رسول اللہ میں جواب دیتا سی پر آہستہ تاں دیتا سی کہ تسی ساڈے واسطے رحمتیاں دعاواں کردے رہو اللہ اکبر اے نبی پاک نو تے ابو بکر تے عمر نو لے کے تے باغ دے اندر چلا گیا جا کے جلدی جلدی کھجوراں پیش کیتیاں جناب پانی پیش کیتا نبی پاک نے کھجوراں تناول فرمانیاں شروع کیتیاں جلدی نال ایک بکری ذبح کیتی تے ذبح کر کے گوشت بنایا اپنی بیوی نو کہندا جلدی کر پکا لے اج خدا دی رحمت ساڈے باغ وچ آ گئیاں نہیں اللہ دا شکر ادا کر بیوی جلدی شوق دے نال سالن پکاندی پئی ہے اے جناب بکری دا گوشت پکایا بھنیا ہویا گوشت ہے نال تازیاں روٹیاں نے نال پانی ہے نال کھجوراں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم بیٹھے ہوئے نے اللہ اکبر کھانا کھا رہے نے آپ نے کھانا تناول فرمانا شروع کیتا حالے نبی پاک نے پہلا لقمہ توڑیا سی تے آپ نے فرمایا ٹھہر جاؤ 1 منٹ آپ نے ایک روٹی چکی اس روٹی اتے 3 بوٹیاں رکھیاں تے اے روٹی اس انصاری صحابی دے بچے نو دتی تے فرمایا بیٹا بھج کے جا میری فاطمہ دے گھر دے آ اج 5 دن ہو گئے نے میری دھی نے بھی کچھ نہیں کھادا اے وی تیرے تے میرے نبی دا گھرانا اے وی تیرے تے میرے نبی دی اہل بیت جڑے 4 دن بھوکا کٹ کے پھر بھی خدا دا شکر ادا کردے سن اسی دن وچ 3 ٹائم گوشت کھا کے روٹی کھا کے پھر بھی خدا دا نشکری ریائی کچھ نہیں دسیے کی مارے گئے لٹے گئے یار کی دسیے بہت ہی حالات ٹیٹ ہو گئے نے یار حکمران ہی بڑے پیڑے آ گئے ہر ٹائم زبان تے نشکری ہر ٹائم زبان تے نشکری اللہ اکبر نانا میرے بھائیو شکر ادا کریا کرو ہر حال وچ کیونکہ رب دا قرآن کہندا رب کہندا والا شکرتم لازیدنکم اگر تسی میرا شکر ادا کرو گے میں تواڈے تے اپنی نعمتاں ہور نچھاور کروں گا اللہ اکبر تیرے تے میرے آقا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے کھانا کھانا شروع کیتا تے آپ رونا شروع ہو گئے تو جو گئے آپ رونا شروع ہو گئے اس انصاری دے باغ دے اندر حضرت عمر نے پوچھا یا رسول اللہ روٹی ملی ہے بڑے دنوں بعد تسی تے خوش ہونا چاہیے ہے گوشت دے نال چھوٹے گوشت مٹن دے نال گوشت دے نال روٹی ملی ہے تسی روندے کیوں ہو نبی پاک نے فرمایا میں روندا اس واسطے ہاں ثم لتسألن يومئذ عن النعيم اللہ نے قرآن وچ کیا ہے کہ قیامت والے دن میں تواڈے کولوں تانوں دتیاں ہوئیاں نعمتاں دے بارے سوال کراں گا ایک ٹائم گوشت کھان ڈے نے تے اللہ اگے جواب دین دا ڈر ہے اسی روز کھا کھا کے اللہ کولوں نہیں ڈرنی ہے اللہ اکبر تیرے تے میرے آقا امام الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے جڑا غربت دا اے عالم ہے کہ ایک دفعہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جناب والا بہت سارے غلام تے لونیاں ملے بہت سارے غلام تے لونیاں نبی پاک نے سارے غلام تے ساری لونیاں ونڈ دتیاں سارے لوکاں تے
تقسیم کر دیتیاں. حضرت فاطمہ الزہرا نبی پاک دی بیٹی حضرت علی نو کہندی ہے علی دیکھ میرے ہتھاں تے چھالے پے گئے نے چکی چلا چلا کے, میرے موڈیاں تے نشان پے گئے نے, مشکیزہ اٹھا اٹھا کے کسے غلام تے لونڈی دا انتظام کر لیو. حضرت علی کہندے نے تواڈے ابو کول غلام تے لونڈیاں آئیاں نے, کوئی غلام لے آؤ اور ابو کولوں جا کے جڑا تواڈا پانی لے آیا کرے. حضرت سیدہ فاطمہ گئیاں تے جا کے اللہ دے رسول نو کہندیاں نے یا رسول اللہ میرے ہتھاں ول ویکھو, میرے ہتھاں تے چھالے بن گئے نے, چنڈیاں بن گئیاں نے چکی چلا چلا کے. یا رسول اللہ اللہ نے تانوں لونڈیاں دتیاں نے, غلام دتے نے جنگ وچ, تسی مینوں کوئی لونڈی تے غلام دے دیو جڑے کام کریا کرے. نبی پاک نے فرمایا نہیں نہیں میں مدینے دے غریباں نوں پہلا ویکھاں گا, اپنے گھر نوں بعد وچ ویکھاں گا. فاطمہ تینوں غلام تے لونڈی نالوں وی ودیا چیز دے دینا. ہاں یا رسول اللہ مجھے ضرور عنایت فرماؤ. نبی پاک نے فرمایا اے میری بیٹی فاطمہ تو ہر نماز تو بعد 33 واری سبحان اللہ پڑھ لیا کر, 33 واری الحمدللہ پڑھ لیا کر, 34 واری اللہ اکبر پڑھ لیا کر, تیرے لیے غلاماں نالوں وی بہتر ہے. اللہ اکبر. توجہ ہے یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم اسی جو کچھ ہے حرام حلال اپنی اولاد کو دے جا رہے. تیرے تے میرے آقا امام الانبیاء محبت گئیوں جس نے جوہر دکھائے, محبت گئیوں جس نے دریا بہائے, دل ان کا بھی چھینا جو سر لینے آئے. یوں بندہ نوازی کے جوہر دکھائے کہ خود کھا کے جاؤ اور جواہر لوٹائے. خوشی اپنی غیروں کے غم میں بلا دی, خوشی اپنی غیروں کے غم میں بلا دی, دیا درد جس نے اسے بھی دعا دی. جن نے حضور نے تکلیف دیتی حضور نے او دا بدلہ نہیں لیا بلکہ انہوں کی کیتا. اسی کی کہنے ہیں میں کوئی ماڑا تو بڑا ہوں, میں تے ایک دا جواب پتھر نہ دیا گا, تو ایک گال کٹے گا نا میں او دے بدلے تینوں 7 گالاں کڈاں گا. تو کی سمجھنا اسی کوئی للیاں دے بال ہاں؟ نہیں, یہ تواڈے نبی دی تعلیم نہیں, یہ تواڈے نبی دی بولو تعلیم نہیں, ساڈے نبی دی یہ تعلیم نہیں. اسی صرف نا زبانی عاشق رسول ہیں. یا رسول اللہ تواڈی غلامی چ مینوں موت بھی قبول ہے. یا رسول اللہ اسی تواڈے عاشق ہاں. یا جو نہ ہو عشق مصطفیٰ تو زندگی فضول ہے. اللہ دے نبی کہندے نے نماز پڑھیا کرو. نہیں یا رسول اللہ نماز تے نہیں پڑھنی, بس یا رسول اللہ تواڈا نام لیا. جھوٹا عاشق ہے کہ نہیں جھوٹا عاشق؟ گل سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ اللہ دے رسول کہندے نے اخلاق نال پیش آیا کرو. ہے کوئی تانوں گال کڈے تو انہوں دعا دیا کرو. نہیں یا رسول اللہ جڑا گال کڈے گا انہوں اسی 7 گالاں کڈاں گے, پر یا رسول اللہ اسی تہاڈی غلامی وچ سانوں موت بھی قبول ہے. اے کوئی عشق ہے نہیں. ان کان حب کے صادقا فاطاعته, اگر تیری محبت سچی ہے تے نبی دی اطاعت کر. کی کر؟ نبی دی اطاعت کر. ان المحب لمن يحب مطیع, کیونکہ محب اپنے محبوب دا تابعدار ہویا کردا ہے. محمد کی محبت دین حق کی شرط اول ہے, جو ہو اس میں خامی تو سب کچھ نامکمل ہے. محمد کی محبت ہے سند آزاد ہونے کی, خدا کے دامن توحید میں آباد ہونے کی. اللہ اکبر. اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا, گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا. امی عائشہ بیان فرمانیاں نے, آخری گلا کرن لگا تو ذرا توجہ کرے. امی عائشہ فرمانیاں نے 1 لکھ حاتم تائی آ جانا میرے نبی میرے آقا میرے سرتاج او دے نالوں بھی زیادہ سخی سن. اللہ, حاتم تائی کا نام تو سنیا ہونا ہے, بڑا سخی سی. اتنا سخی سی او دے گھر دے 7 دروازے سن. گھر دے 7 دروازے. ایک سوالی ایک دروازے تے آیا نا, انہیں اتھوں منگیا, انہوں اتھوں ہی دیتا ہے. دوجے تے آیا اتھوں منگیا. 7 دروازے تے ایک ہی سوالی آیا نا, انہیں ہر دروازے تے دیتا ہے. اتنے سارے کول کوئی سوالی آ جائے نا
ਤੇ ਸਾਡਾ ਮੂੰਹ ਬਣ ਜਾਂਦਾ। ਤੇ ਪਤਾ ਕੀ ਕਹਿੰਦੇ, ਚੰਗਾ ਭਲਾ ਹੱਟਾ ਕੱਟਾ ਮੋਟਾ ਤਰ੍ਹਾਂ ਜਾ ਜਾ ਕੇ ਕਮਾ, ਤੈਨੂੰ ਕੀ ਬਿਮਾਰੀ ਪਈ? ਅੱਲਾਹ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਕੀ ਕਹਿੰਦੇ ਨੇ, वा अम्मा साइला फला तनहर, सवाली को कभी झिड़क ना दे। सवाली को कभी, सवाली चाहे घोड़े पे सवार होके आए ना, मांगे आप देना है तो दे दे, नहीं देना तो उससे माफी मांग ले, माजर कर दे, माफ कर दो, लेकिन झिड़क देने की इजाजत, सवाली को झिड़क देने की इजाजत नहीं है। अल्लाह अकबर। हातम ताई जड़ा है बड़ा अल्लाह दी राज खर्च करदा सी, बड़ा ही खर्च करदा सी, बड़ा सखी हातम ताई। ते इस हातम ताई नालों भी वध, इस पूरी कायनात नालों वध सखी तेरे ते मेरे आका इमाम लंबिया हजरत मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। किसी ने हातम ताई नूं सवाल कीता, ऐ हातम ताई एक गल ते दस, तू अपने नालों वड्डा भी किसी नूं सखी पाया है? कदी अपने नालों वड्डा भी किसी नूं सखी वेखिया ही? ते हातम ताई की कहंदा है? हातम ताई कहंदा है, हाँ हाँ मैं अपने नालों वड्डा सखी एक 10 साल दे बच्चे नूं पाया है। किन्ने साल दे? 10 साल दे बच्चे। उन्हें कहो किस तरह? उन्हें आख्या इस तरह कि मेरा एक दोस्त फौत हो गया सी बड़ी दूर, मैं सफर कह करके उथे अपने दोस्त दी अजहारे ताज़ियत वास्ते फौतीदगी दी इत्तला पा के उथे गया वा, ताकि ताज़ियत करके आवा। उथे जिस वेले मैं पहुंचिया, ओदा 10 साल दा बच्चा सी। उन्होंने मैं दसिया कि मेरा नाम हातम है, मेरा नाम हातम है, ते तेरा अब्बा मेरा दोस्त सी, ते मैं अफसोस करने वास्ते आया। अच्छा फिर पुत्र अल्लाह दा हुक्म है, अल्लाह दी मर्जी तय मुकर्रर है। बेटा कहो भतीजा की कहता है? कहता ठीक है चाचा जी, मैनू बड़ी खुशी हुई है तुहानू मिल के, तुहाडी मेहरबानी, तुसी तशरीफ ले आए हो। हातम ताई बयान करदा पिया, कहता है मैनू कहता चाचा जी बैठो तशरीफ रखो, मैं तुहाडे वास्ते खाना तैयार करना। थोड़ी आवाज घटाओ कारी साहब। हाँ, मैं तुहाडे वास्ते खाना तैयार करना। बस एक मैनू गल दसो चाचा जी, तुहानू ना किहड़ी शै खाण विच पसंद है, मैं वो बना लेना। ते हातम ताई पता की कहंदा है? कहंदा पुत्रा मैनू ना बकरे दा ना मगज जिहड़ा ना वो बड़ा पसंद है, बकरे दा मगज बड़ा पसंद है। ए जनाब बच्चे ने की कीता? बच्चा कहंदा तुसीं तशरीफ रखो। मगज भुन के लिया के नाल रोटियां रखियां, हातम ताई ने खाधा। 10 दिन हातम ताई कहंदा मैं उत्थे ही रहा, 10 दिन, ते 10 दिन ही मैनू मगज नाल खाना देंदा रहा, मगज नाल 10 दिन। साडे कोल परौणा आ जावे ना ते दूजे दिन साडा मूंह बन जांदा। फिर पता की परौणा की अपनी भैन आ जाए ना घर, अपनी भैन ते बुढ़ी भला की कहती, ਇਹਦੇ ਬਾਲਾਂ ਨੇ ਤੇ ਕਸਮੇ ਸਾਡੇ ਸਾਰੇ ਭਾਂਡੇ ਧੋ ਛੜੇ। ਇਹ ਭੈਣ ਆਪਣੀ ਨੂੰ ਕਹੋ ਕਿਸੇ ਤਰ੍ਹਾਂ ਹੁਣ ਟੁਰ ਜਾਵੇ ਕਿ ਹੁਣ ਬਥੇਰਾ ਰਹਿ ਲਿਆ ਹੈ। ਅੱਲਾ ਤੰਗ ਪੈ ਨਾ ਨਾ, ਆਪਣੀਆਂ ਭੈਣਾਂ ਤੋਂ ਤੰਗ ਨਾ ਪਿਆ ਕਰੋ, ਬਲਕਿ ਭੈਣਾਂ ਵਾਸਤੇ ਖੁਸ਼ ਹੋਇਆ ਕਰੋ, ਭੈਣਾਂ ਨੂੰ ਘਰ ਬੁਲਾਇਆ ਕਰੋ। ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਚੁੱਕ ਕੇ ਕਹਿਣਾ, ਜਦੋਂ ਭੈਣ ਘਰੋਂ ਖਾਣਾ ਖਾ ਕੇ ਜਾਂਦੀ ਹੈ ਨਾ ਤੇ ਖੁਦਾ ਦੀਆਂ ਰਹਿਮਤਾਂ ਘਰ ਵਿੱਚ ਨਾਜ਼ਿਲ ਹੁੰਦੀਆਂ ਨੇ। ਤੁਹਾਡਾ ਕੁਝ ਨਹੀਂ ਖਾਂਦੀ, ਉਹ ਆਪਣਾ ਨਸੀਬ ਖਾ ਕੇ ਜਾਂਦੀ ਹੈ। ਇਸ ਵਾਸਤੇ ਭੈਣਾਂ ਤੋਂ ਨੱਕ ਮੂੰਹ ਨਾ ਚੜਾਇਆ ਕਰੋ। तो मेरे मुहतरम भाइयों, ये जनाबे वाला 10 दिन हातम ताई नूं एने मगज खिलाया। 10 दिन हातम ताई कहता जो मैं बाहर निकलिया ना वापस आने लगा, मैं एक दरख्त के थल्ले देखिया कि 10 बकरे ज़िबा किए हुए ना पै हुए सन, जिन्हां चों सिर्फ मगज कढ़िया सी, बाकी सारे उस तरह ही पै सन। मैं मुंडे नूं सवाल किया, 10 साल के मुंडे नूं, मैं क्या बेटा इन्हां दे मगज कट कट के मैनूं खवांदा रहे? उन्हें आख्या हाँ चाचू जी, इन्हां दे मगज कट कट के खवांदा रहा। ते पुत्र तू की कीता है? कहंदा चाचा जी मेरे बाप ने मरन लग्या मेरी विरासत विच ना कुल 10 बकरियां छड़ियां सन। नहीं समझ आए? कुल 10 जिहड़ियां ज़िबा करके इन्हां दा मगज मैं तुहानूं 10 दिन खवांदा रहा। ये टोटल मेरी जायदाद यही सी, विरासत यही सी, इस तो अलावा मेरे प्यो ने मेरे जोगा कुछ नहीं छड्डिया। सवाल करने वाले ने पूछा हातम ताई नूं, फिर तू उन्होंने की दिता? तू एडी वड्डी कुर्बानी उन्हें की ते हातम ताई कहंदा मैं उहदे बदले विच उहनूं 1000 बकरियां दे के आया। कितनियां? 1000। उन्हें आख्या फिर तू वड्डा सखी होया कि तू उहनूं 10 1000 बकरियां दे के आया।
کہندا میں بڑا سخی نہیں، بڑا سخی ہو سی کہ جن کی کل جائیداد ہی 10 بکریاں سی۔ نہیں سمجھ آئی کہ نہیں آئی؟ تو میرے محترم سامعین، تیرے تے میرے آقا امام الانبیاء سخیاں دے سخی، اللہ اکبر، اتنے سخی نبی پاک صلی اللہ علیہ وسلم، اللہ اکبر اللہ اکبر، آپ دیاں سخاوت دیاں کیا باتاں کراں، آپ دا کرانا بھی بڑا سخی ہے۔ حضرت حسن و حسین پیدل حج کرن جاندے سن، مدینے تو 400-500 کلومیٹر دا سفر ہے، پیدل حج کرن واسطے ہر سال جاندے سن۔ ایک سال حضرت حسن و حسین جس ویلے حج کرن واسطے گئے تے راہ وچ دوواں ویراں نوں پیاس بھی لگ گئی، بھوک بھی لگ گئی، اللہ اکبر، کول ساریاں شیواں ختم ہو گئیاں، ایک دور خیمہ نظر آیا تے دوویں ویر اوتھے ٹر گئے۔ جس ویلے اوتھے ویکھیا ایک مائی ہے، اودے کول ایک بکری بچی ہوئی ہے، کہن لگے ماں جی سانوں پیاس بھی لگی ہے تے بھوک بھی لگی ہے، اسی مسافر کچھ کھان نوں ہے تے دے دیو۔ ماں نے اس بکری دا دودھ چویا تے پیالہ بھر کے تے دوواں ویراں نوں پیش کر دیتا، حضرت حسن تے حسین نوں پیش کر دیتا۔ انہاں دوواں نے پاں پر دودھ دا پیالہ ادھا حضرت حسن نے پیتا، ادھا حضرت حسین نے پیتا تے اللہ کا شکر ادا کیتا۔ تے حسین کہندے نے ماں جی کسے دن شہر آنا ہوئے، کسے دن شہر آنا ہوئے مدینے تے ساڈے نال ضرور ملیا جے، اے میرا بڑا بھرا حسن ہے تے میں دا چھوٹا بھرا حسین آئے تے ملیا جے۔ کافی عرصے دے بعد مائی مدینے گئی تے جا کے پوچھ دیے رسول اللہ دا پتر حسن کیڑا ہے؟ اللہ لوکاں نے دسیا او دا کاری، گئے تے کہن لگی اے اللہ دے رسول دے پترا، ایک وقت سی تو میرا مہمان بنیا سے، میں تینوں دودھ پلایا سی بکری دا چو کے۔ حضرت حسن کہنے نے ماں جی تسی احسان کیتا سی، میں بھلن والا نہیں، میں محمد دا پتر ہوں۔ اللہ اکبر، تے اے جناب والا ماں دی اچھی خدمت کیتی، 1000 درہم دیتا، 3000 بکریاں دتیاں۔ کہندے نے میں ادھا پیالہ پیتا سی، میں ادھا میرے بھرا نے پیتا سی، اودے کول بھی جاؤ ہیں تے مائی حضرت حسین کو چلی گئی تے کہندی ہے میں آواں جنہیں تانوں دودھ، انہاں کیا میں پہچان لیا، اندر بٹھایا، فرمایا بڑے بھائی نوں مل کے آئے ہو؟ ہاں ہاں مل کے آیا ہوں، آئیاں اے دیکھا بکریاں بھی ہیں، آ دیکھ میرے کو پورا تھیلا 1000 درہم دا، 1000 درہم دا۔ تے حضرت حسین کہندے نے اے 1000 درہم میری طرفوں بھی قبول کرو تے 3000 بکریاں بھی میری طرفوں قبول کرو۔ یہ نے سخیاں دے سخی، اسے واسطے کہنا وا خود بھوکے رہتے ہیں اوروں کو کھلا دیتے ہیں، خود بھوکے رہتے ہیں اوروں کو کھلا دیتے ہیں، بڑے فیاض ہیں میرے نبی کے گھرانے والے، قدر نبی دی ایک ہی جان تے دنیا دار کمینے، قدر نبی دی جانن والے تے ستے نی وچ مدینے، قدر پھلاں دی بلبل جانے تے صاف دماغاں والی، تے قدر پھلاں دی گرج کی جانے تے مردے کھاون والی۔ اللہ اکبر، تیرے تے میرے آقا دا تذکرہ ہویا تے انج کر کے ہویا، ذکر جب چھڑ گیا ان کے کردار کا، ذکر جب چھڑ گیا ان کے کردار کا، دشمنوں نے بھی صادق امین کہہ دیا، دشمنوں نے بھی صادق امین کہہ دیا، کیا جب بھی تبسم گفتار کو، نور کے موتیوں کی لڑی بن گئی، دل میں حب نبی کی ہو ایسی لگن، دل میں حب نبی کی ہو ایسی لگن، ان کی سنت میری زندگی بن گئی، سنتوں سے محبت کرو دوستو،
یہ ہے ہمارا پیغام، یہ ہے قاری سیف اللہ صاحب کا پیغام، یہ ہے حضرت مولانا صاحب کا پیغام، یہ ہے ہمارے قاری صاحب کا پیغام۔ اسی پیغام کو عام کرنے کے لیے قاری صاحب نے، اس مسجد کی انتظامیہ نے، یہ بھائی ہمارے دوست نے اس پروگرام کا انعقاد کیا ہے۔ مقصد کیا ہے؟ سنتوں سے محبت کرو دوستوں، سنتوں سے محبت کرو دوستوں، پھر یہ سمجھو کہ روح جنتی ہو گئی، پھر یہ سمجھو کہ روح جنتی بن گئی۔ انگلی اٹھ گئی چاند ٹکڑے ہوا، انگلی اٹھ گئی چاند ٹکڑے ہوا، ہاتھ بربن سے نکلا تو دریا بہا، پتھروں نے شہادت کا کلمہ پڑھا، پتھروں نے شہادت کا کلمہ پڑھا، اور یہ قرآن وہی جلی بن گئی۔ تھے جو لینے گئے خود کلیم خدا، میرا دل کرتا پیا حضور دی شان تھوڑی کی بیان کرا۔ اللہ اکبر، بس ٹائم ختم ہو گیا، توجہ کرو۔ تھے جو لینے گئے خود کلیم خدا، ان کے گھر خود خدا کا کلام آ گیا، ذکر ساقی کوثر سے اے ہم نشیں، ذکر ساقی کوثر سے اے ہم نشیں، دل کو لذت فرحت ایسی ملی، ایسی تسلیم خود سامنے آ گئی، لب پہ جب بھی محمد کا نام آ گیا صلی اللہ۔ آخر میں پھر وہی آیات سنا کے اپنی بات ختم کرنا چاہتا ہوں۔ کون سی آیات جو میں نے آپ کو آج یاد کروا کے جانی تھی؟ 21ویں سپارے کا آخری رکوع ہے، 21ویں سپارے کا آخری رکوع۔ آپ نے گھر میں جا کے اس کا ترجمہ اٹھا کے پڑھنا ہے، ٹھیک ہے؟ لو بھائی توجہ کرنا، آخری آیات پڑھنے لگا ہوں، اس کے بعد میری تقریر ختم ہے۔ میں نے تقریر بھی قرآن کی آیت سے شروع کی، ساری تقریر میں بھی قرآن سنایا، آخر میں بھی قرآن سنتے جاؤ، اپنے ایمان کو تازہ کرتے جاؤ۔ کیا فرمایا؟ یا ایھا النبی قل لأزواجک ان کنتن تردن الحیاۃ الدنیا وزینتها فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا، وإن كنتن تردن الله ورسوله والدار الآخرة فإن الله أعد للمحسنات منكن أجرا عظيما۔ يا نساء النبي من يأت منكن بفاحشة مبينة يضاعف لها العذاب ضعفين وكان ذلك على الله يسيرا۔ آمين الحمد لله۔